حضرات علی وقار پھر اے مائی صاحباؤن اینا دی زندگی نو سمجھنا واسے روح دا بندہ چاہی دا ہے جسم دے فندے نو سمجھانی نہیں جیڑے بھی اللہ دے پاک ولی ہوئے نے ساری کائنات دے اندر اونا دی زندگی نو سمجھنے واسے اے ٹک ٹاک تے فیس بک والیاں تے انگریز دی محبت والیاں تھا انہوں بیگ سکدیاں نہیں انہوں محمد عربی تاجدار دی شریعت والا رنگ اس محمدی شریعت رنگ دا جدو غلبہ جاوے پھر ولیاں دی صوفیاں دی پریزگاراں دی کتبہ دی غوثہ دی عبداللہ دی پہچان ہو جاتی حضرات دی وقار جے روح والا ہوئے ان پڑھ بھی ہے تے پڑھیا ہویا ہے جے جسم والا ہے پڑھیا ہویا بھی ان پڑھا دے اندر شمار ہو جاتا ہے پیر باؤ کی فرماتا ہے ذرا سپیکر والے آئے دی آواز کھول میں ذرا آسانی نال شعر سنا سکتا میں اپنے گفتگو دا اختتام پیر باؤ دے شعر دے اسے کرنا یہ تینوں میریاں گلاں دی سمجھ آ جاوے اج تو بعد نعرے دے مارنے تے عید دے ماری تیرا تیری زبان دے اوتے دعویٰ ہوئے میں فلاں ولی نوں منن والا میں غیبت کر سکدا نہیں میں ولیاں نوں منن والا میں جھوٹ بول سکدا نہیں میں ولیاں نوں منن والا میں حرام نہیں کھا سکدا میں ولیاں نوں منن والا کاروبار تجارت کرن دے واسطے کرسی دے واسطے مسجد دے منبر دے واسطے مصلی دے واسطے حضرات دی وقار دفتر دی کرسی دے واسطے وزارت دی کرسی دے واسطے تیرے تے میرے ذہن دے اندر ہونا چاہیے اسی ولیاں نوں منن والے ہاں اسی جناب والا چولا دی زندگی نہیں گزار سکتے اسی کبھی جھوٹ نہیں بول سکتے حضرات دی وقار میرا وقت پورا ہو گیا ہے لیکن قبلہ دی اجازت دلال میں شیر پڑھ کے اپنی حاضری مکمل میں تینوں اس سورت سے پیغام مجلس سے اتنے پیغام دینا جے تو سچا ولیاں منن والا ہے عید کر لے کہ آج تو بعد جان جان دیے جائے مال جان دے جائے کاروبار جان دے جائے یار بلی رشتہ دار ٹوٹ دینے ٹوٹ جاون لیکن کبھی اس محمدی کلمہ پڑھن والی زبان دے تو کبھی جھوٹ نہیں بولا حضرات دی وقاروں ولیاں دی سیرت ولیاں دی سیرت تے میں بڑا وقت چاہیے ہے لیکن پیر باہو دے شیر دے نال تینوں گل سمجھا دینا حضرات دی وقار جسم والیاں دی گل پیا کردا ہے اخیر دے اوتے روح والیاں دی گل پیا کردا ہے جنہاں نے جسم دی پرواہ کیتی ہے تیرے بیلیاں انہاں دے قبراں دے نشان بھی مٹ جاندے نے تے جنہاں نے اپنے روح نوں زندہ رکھیا ہے میرے غوث کائنات دے اوتھے جتھے بھی نبی دا کلمہ پڑھیا جاندا ہے اوتھے یارویں والے دی یارویں بھی دتی جاتی ہے اے جڑے آپ کھلوتے ہو تسی بھی ساڈی مجلس دا حصہ ہو تہاڈا نقصان نہیں ہونا انشاءاللہ العزیز قبر دے اندر پہنچو گے تانوں خبر ہو جائے تساں جڑی سبحان اللہ کیے دا رب نے تانوں اجر کتنا عطا فرماتا حضرات دی وقار پیر باؤ فرماندا ہے اللہ پڑھو پردہ
سبحان اللہ میری عادت ہے میں انہیں آخری سچیاں گلاں کہنا میں سیدنا اللہ فضل ناز میں تبلیغ کرنا تو میں تہاڈی جیب تہاڈا روزہ تہاڈا ووٹ نہیں ملنا ہوندا مائے شاید نہیں ہوتی ہے میریا تو اج مر جائے کم از کم کریے آخری مجلس ہوے جدے اندر تیرے تو فرشتے بھی نال کرن کہ محمد عربی بازار دین دی گلاں صلی اللہ علیہ وسلم باج فقیرہ کسے عطا فرمائے وہ توفیق